سرکار علیہ السلام آپ نے صحابہ نے فرمایا صحابہ جاؤ میرے چچا جان کو تلاش کرو، میرے چچا جان کو تلاش کرو. ہن اتنے وحشی نے نہ جا کے ہندا نامی عورت انہوں دسیا کہ میں تیرے باپ دے قاتل امیر حمزہ قتل کر دیتا ہے. وہ کہنے لگی میں نے ثبوت دے، میں نے ثبوت دے. آپ نے انہوں نال لیا. جدو وہ نال آ گئی نا اتنی دردناک اس نے آپ دا سینہ چاک کیتا، آپ دا کلیجہ باہر نکالیا، اس کلیجے نو چبایا، آپ دے کان نک اور جناب آپ دیاں اکھاں سارا کچھ اتار کے انہیں اپنے گل دے اندر ہار پرو لیا اور مکے تک وہ ہار لے کے گئی. ادھر حضرت علی المرتضیٰ لاشا تلاش کرتے کرتے حضرت امیر حمزہ دے لاشے کو لاگے. جدو آپ نے ویکھیا نا کہ اتنی جناب بے دردی نے نال آپ نے شہید کیتا گیا ہے کہ آپ نے آپ دے ہتھاں تو آپ نے پہچان لیا. ادھر سرکار علیہ السلام دے سامنے سارے لاشے گزارے جا رہے ہیں، سارے لاشے گزارے جا رہے ہیں، لیکن سرکار صبر دا اور تحمل دا پہاڑ بنے ہوئے ہیں. لیکن جدو حضرت علی المرتضیٰ کریم آقا علیہ السلام دے سامنے آپ دے چچا جان دا لاشا لے کے آئے نے، میرے آقا دا صبر ٹوٹ گیا، میرے آقا دیاں اکھاں وچوں اتھرو آ گئے. میں قربان جاواں سیدنا میرے حمزہ دی آپ دی عظمتوں دے واسطے مصطفیٰ پہ روندے نے، جنہاں دے دکھ دے اندر مصطفیٰ علیہ السلام دے اکھاں وچوں آنسو مبارک نکلدے نے پے. سرکار علیہ السلام سیدنا میرے حمزہ نو ویندے نے، نالے زارو قطار پہ روندے نے. اوپر حضرت امیر حمزہ دی ہمشیرہ نبی کریم علیہ السلام دی پھپھی جان حضرت صفیہ آپ حضرت امام الانبیاء علیہ السلام دی بارگاہ دے اندر پیغام بھیج دیا نے، آقا میں بھی اپنے ویر دا چہرہ ویکھنا چاہنی ہاں، میں بھی اپنے ویر دی زیارت کرنا چاہنی ہاں. کریم آقا علیہ السلام نے فرمایا میری پھپھو جان نو جا کے کہہ دیو جو امیر حمزہ دی حالت تسی نہیں ویکھ سکدیاں. آپ نے پیغام پہ دیا اے آقا میرے نالوں پیارا تے امیر حمزہ تانوں سی، امیر حمزہ انہاں مینوں بھی پیارا نہیں جنہاں تانوں پیارا سی. یہ تسی ویکھ کے صبر کر لیا ہے، میرا اللہ مینوں بھی صبر عطا کرے گا. حضرت وقار سیدہ صفیہ آکے حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی چہرہ انور دی زیارت کردیاں نے، تزارو قطار پیاں روندیاں نے، نالے ویر دی چہرے دی زیارت کردیاں نے، نالے زارو قطار روندیاں نے. آپ اپنے ویر واسطے دو چدرہ لے کے آئیاں سن، دو چدرہ لے کے آئیاں سن، نال اپنے ویر نو کفن دیاں گی. میرے آقا نے فرمایا پتھو جے تیری اجازت ہوئے حضرت مصعب بن عمیر اندے بھی گھر کپڑا کوئی نہیں، اندے واسطے بھی کفن کوئی نہیں، یہ تیری اجازت ہوئے ایک کفن میرے حمزہ نو دے دینے ایک مصعب نو دے دینے. اے مصعب بن عمیر کون نے؟ مکے دا سب تو شہزادہ، مکے دا سب تو امیر ترین ہے، لیکن مصطفیٰ دے دیوانے ہو گئے، مصطفیٰ دیا زلفاں دے اسیر بن گئے. ماں کہنے لگی کہ تو کریم آقا علیہ السلام پر جانا چاہنا ہے، میں تیرا مال بھی لے لاؤں گی. فرماندے نے اماں تو مال بھی لے لے. فرمان لگیاں تیرے تن دے کپڑے بھی لا لاؤں گی. فرماندے نے اماں تو تن دے کپڑے بھی لا لے، جو دیتا ہے تو لے لے، پر میں اپنے آقا کو ضرور جانا ہے. فرمان لگے پکھو جب میں مکیوں آیا سی انہوں نے اپنا جسم پترہ نال ڈکیا سی، دیکھو انہوں نے کپڑا کوئی نہیں سی. حالانکہ مکے دے اندر سب تو زیادہ امیر ہے، مکے دے اندر سب تو زیادہ پیسے والا سی. آج یہ ساڑھے تو قربان ہو گیا ہے، آج بھی یہ دے گل کپڑا کوئی نہیں، آج بھی یہ دے گل کپڑا
کوئی نہیں. تو حضرات جی وقارو ایک چادر وہ کدی حضرت امیر حمزہ دے جے سر تے آندی ہے تے پیر ننگے رہ جاندے نے, جے پیراں تے کرتے نے تے سر ننگا رہ جاندا ہے. او تے حضرت مصعب آپ دا بھی یہی حال ہے, اگر آپ دے پیراں تے کیتی جاندی ہے تے آپ دا چہرہ ننگا رہ جاندا ہے, اگر آپ دے چہرے تے کیتی جاندی ہے تے پاؤں جڑے نے وہ ننگے رہ جاندے نے. میرے آقا نے فرمایا انہاں دے پیراں تے گھاس ڈال دیو تے ایک ایک چادر نال انہاں نوں کفن کر دیو, انہاں نوں کفن کر دیو. ادھر حضرت صفیہ آپ ہی میرا ایمان اور عقیدہ ہے اے یاندیاں ہوئیاں نے یا رب العالمین میں تے صبر کیتا ہے جے سونا میرے دکھی وچ راضی, جے سونا میرے دکھی وچ راضی تے میں سکھ لو چلے دردناک شہادت